السلام علیکم ورحمۃ اللہ وبرکاتہ۔ سامعین محترم، یوٹیوب تے پہلی باری قرآن پاک دا ترجمہ پنجابی شعراں دے اندر آصف اسلامک سینٹر دی والوں تہاڈی خدمت دے اندر پیش کیتا جا رہا ہے، جس دا پارٹ نمبر 162 تہاڈی خدمت دے اندر پیش کرنے واسطے حاضر ہویا۔ اللہ دے فضل و رحمت دے نال پارٹ نمبر 162 دا آغاز سورہ الاعراف دی آیت نمبر 55 تو ہوئے گا۔ میں حسب عادت تمام اہل اسلام اگے ادبن درخواست کرنا جنہاں نے اجے تک ساڑے چینل نو سبسکرائب نہیں کیتا، نیکی سمجھدے ہویا اپنے واسطے صدقہ جاریہ بناؤ، جلدی نال ساڑے اس چینل نو سبسکرائب کرو، لائک بھی کرو، شیئر بھی کرو، اور کمنٹ سیکشن دے اندر جا کے اپنی رائے دا اظہار ضرور کریا کرو۔ میں اپنے خالق و مالک دے اگے دعا کرنا، اللہ جنہیں بھی لوگ تیرے قرآن نال پیار کرنے والے، محبت کرنے والے نے، اللہ تو سب دیاں نیک حاجتاں پوریاں فرما، اور اے قرآن دا پیغام جدا آغاز اسی اللہ تیری رحمت دے نال کیتا ہے، اللہ تو اس قرآن دی برکت دی وجہ تو ساڑھے ساریاں دے واسطے نجات دا ذریعہ اور سبب بنا۔ آؤ شروع کریے پارٹ نمبر 162 جدا آغاز پارہ نمبر 8 سورہ الاعراف دی آیت نمبر 55 تو ہوئے گا۔ اعوذ باللہ من الشیطان الرجیم، بسم اللہ الرحمن الرحیم، ادعوا ربکم تضرعا وخفیا انہ لا يحب المعتدین، عاجز ہو کے چپ چپیتے اور بلاؤ رب دے تائیں، او پسند لے آوے نائیں، او باغی لوکاں تائیں، وَلَا تُفْسِدُوا فِي الْأَرْضِ بَعْدَ إِصْلَاحِهَا وَادْعُوهُ خَوْفًا وَطَمَعًا، بعد درستی دنیا اندر، بعد امن دے دنیا اندر، نہ فساد مچاؤ، نالے اس نو خوف امیدوں اپنا حال سناؤ، ان رحمت اللہ قریب من المحسنین، بے شک اللہ انہاں اتے اور رحمت ابر وساون، نیکوکار تمامی جڑے تے چنگے عمل کماون، وَهُوَ الَّذِي يُرْسِلُ الرِّيَاحَ بُشْرًا بین یدی رحمتی، اوہی ذات ہواواں تائیں اور دے بشارت کلے، آپ
اپنی رحمت اگے یعنی او می وساون اگے اذا اقلت سحابا ثقالا سقناه لبلد میت جدوں او چک لیاون مل کے او بدل پارا پارا خشک علاقے وال چلائیے اور کر کے حکم اشارہ فَأَنزَلْنَا بِهِ الْمَاءَ فَأَخْرَجْنَا بِهِ مِنْ كُلِّ الثَّمَرَاتِ قدرت تھی پھر اس دے وچوں قدرت تھی پھر اس دے وچوں او پانی نازل کریے پانی تھی پھر ہر ایک پھل نوں زمین وچوں خارج کریے كذلك نخرج الموتى لعلكم تذكرون ایسے صورت محشر اندر مردے کڈ وخائیے تانجے پڑھو نصیحت اس دی اے بیان سنائیے والبلد الطیب یخرج نباتہ بإذن ربی والذی خبث لا یخرج الا نقدا چنگی زمین رب دے حکموں اگدی فصل پیاری ماڑی زمین وچوں نکلے جے کر اور نکلے فصل نکاری كذلك نصرف الآيات لقوم يشكرون ایسے طرح سنائیے آیتاں او خاطر شکر گزاراں شکر گزاراں خاطر یعنی او خاطر نیکوکاراں لقد ارسلنا نوحا الى قومه فقال يا قوم اعبدوا الله اساں کلایا نو دے تائیں اساں نے بھیجیا نو دے تائیں قوم انہاں دی ولے انہاں آکھیا لوکو سارے او پوجو رب اکلے ما لکم من الہ غیرہ انی اخاف علیکم عذاب یوم عظیم اس دے بن تہاڈا ہرگز ہور معبود نہ کوئی وڈے دن
سزاواں پاؤ او فکر میرے دل ہوئی قال الملأ من قومي إنا لنراك في ضلال مبين فوراً جواب سنایا اس دی قوم دیاں سرداراں آندے کی نے سانو ڈگا دسے تو اندر وچ گمرائی دیاں غاراں قال یا قوم لیس بی ضلالۃ ولکنی رسول من رب العالمین میں نہیں گمراہی اندر نوح نے جواب سنایا میں ہاں ایک پیغمبر اور رب جہانا والوں آیا تے میرا کام کی ہے ابلغکم رسالات ربی وانصح لکم میں تواڈے تائیں رب دے آن پیغام پہنچاواں ایس لئی کہ ہر صورت وچ بھلا تواڈا چاہواں وَأَعْلَمُ مِنَ اللَّهِ مَا لَا تَعْلَمُونَ مینوں علم خدا دی طرفوں خاص عطایا ہویا جو دماغ تواڈے اندر کدی نہ آیا ہویا